ایک تو سہی دور جہلیت آئی پئی دوجی تھی جم ونیا تیجی جم ونیا اوے منہ دے تے کپڑا چپاویں نا زندہ کو دفنا سکتے نا دور جہلیت دے اندر اگر آ کے مقام عورتوں کو دیتے تو اللہ دے رسول آ کے دسایا ہے کہ ماں دا کیا مقام ہے دھی دا کیا مقام ہے بھیڑ دا کیا مقام ہے نو دا کے مقام ہے پیا قرآن دستا گیا محمد جوان بیان کریں دا گئے انسانہ کو ادب سکھیں دا گیا ہے کہ وہ دو امت بہترین بناونی ہے محمد الرسول اللہ دی محمد دی تربیت ہوئے اللہ رب العزت آپ کر چھوڑی ہے کتاب یو جئی مل گئی ہے آخر تلے دو سارے طلباء ہیں پائے انہاں دی بھی تربیت بناونی ہے نا آلہ تو بننی ہے بھئی اے دور جہلیت دے اندر دو بچیاں پیدا ہو جاویں نا تو لوگ افسوس کریں دے ہائے ہائے تیرے گھر بچیاں پیدا ہو گیا ہے بڑا ارمان لگائے پیا آج اوے عادتاں سا مسلمانہ دے گھر پیدا ہو گیا ہے پیا اگر دو بچیاں پیدا ہو جاویں تائے بچیاں پیدا ہو جاویں تو سادے مرد بھی اٹھی پوندے ہیں عورتاں بھی اٹھی پوندیں دو ارمان کریے جا اللہ دی قسم اگر اس گل دے اوتے ارمان کرن واسطے مرد عورتاں ہیں رتی ایمان دینا دے اندر نہیں رہندے کراڑ ہو جاندے پے دھیری تے پتر دیونا میرے اللہ دا خاصا اے پیا تے شکر مانگ دو اللہ رب العزت کو بچیاں دیتی ہے پیا پتر تیرے تے تیرے منہ چ کھڑ کے تھکا بھی بکائی ویندا رہندا ہے او دھی ہوندی ہے تیری جدا کھگدا بھی پیا ہوندا ہے جدا کپڑے بھی خراب کریندا پیا ہوندا ہے دا بیمان آویں تیری عزت دے کھنڈ بھی نہیں لگان دیندی ہے بھائی بھاویں دیا تے بھاویں راتی ہے بھائی جیرے ویلے آواز مرے نے جی جی کر کے اٹھوے دیے بھائی نہیں آتی تو ابا میرے سر چ درد دے گیا بھاویں بخار نال تڑپدی بھی پائے ویندی ہوندی ہے لیکن وقت بھی جان دیندی پئی ہوندی ہے تو ابے دی کتے شکایت نہ ہو جاوے اوے کملیا تیری عزت بغیر اگر بڑی گھر دی عزت تھی پئی بنے دی تو غیرت مندہ تیری اپنی حالت پئی دو اللہ تے کو دھیری دے وے تو پریشان ہوے دا ہے پیا غمگین ہوے دا ہے پیا تیرا دماغ گھمراوے دا ہے تیرے خون تاشی چاوے دا ہے پیا اپنی ایمان دی اصلاح کر بولیا اللہ رب العزت شعیب علیہ السلام کو تدھیریاں دیتی ہیں محمد رسول اللہ کو تدھیری دیتی ہیں پیا اللہ رب العزت دی رحمت دیتی ہے پے اس گلوں خیال رکھ تو فیدا دے کرے دا ودے پتر تیرے پوچھن واسطے بھی تیار نہیں تو بیمار ہوندے تے تیری دھی تیری گل دے سیور بھی لہا کے دے دیے جا میں جانا تے میرا خامد جانے جا میرے ساس تے سورے جانے جا بھاویں لڑسن بھیڑسن خیر صلاح ہے لیکن یہ میرے گانے لو بنوا کے میرے پیو کو داخل تا اسپتال کرو شفا میرا اللہ دے سی بے شک تو نہیں منہ بھی کر چھوڑیں ڈاکٹر وقت بھی ایسا نہیں دے سکے تو ساری پیو تے ساری ماں تھی تڑپان دی رہ جاوے بھی تیری اتنی جان تیرے تو فدا پہ کریں دی لیکن تو حاجی خادی نمازی ہو کے جیرے وراثت دوارا دے دی کو مردہ لکھواویں دے لعنت دے تیرے حاجی صدائے دے ہوتے بھی لعنت دے غازی صدائے دے ہوتے لعنت دے توحیدی صدائے دے ہوتے بھی لعنت دے اڑ مارو بائیمانا خیال رکھ کیوں جیاں کم پیا کرے دائے بیا پتروں کو زندہ لکھوینے تے دھیری کو مردہ لکھوینے تو کافر نہ تے اور کون کافر ذرا پڑھ کے تویق سورت النساء پڑھ کے دے کوئی کملے آتری سپارہ دے بھی چلا نا بھی سورت نساء عورتاں لی سورت رکھی سورت نور پڑھ کے دیکھ جا ویک صحیح ذرا مطالعہ تکر چا ہاں اگر بھیڑ اپنی مرضی نال پھراواں کو چدے وے بے شک خوشی نال چدے وے تو کوئی گرفت تیرے ہوتے کوئی نہیں لیکن انج نہ کیتا کر اپنی دھی کو مردہ چا لکھاویں تے پتراں کو زندہ چا لکھاویں اللہ دی قسم ہے نہ حجاں کیتیاں تیرے قبول نہ روزے رکھے تیرے قبول نہ زکاتاں دتیاں تیرے قبول نہ تبلیغاں کیتیاں تیرے قبول ساری زندگی چا کے بسترے مرتبے سے لیکن ہدایت نصیب نہ سی جی میں قرآن والا حکم مننا قرآن دے اندر نماز دا حکم مننا ضروری ہے زکات دا حکم مننا ضروری ہے حج دا حکم مننا ضروری ہے جی میں حکم آ گئے کہ خیال رکھے ماں نال نکاح نہیں کرنا بھیڑ نال نکاح نہیں کرنا دھی نال نکاح نہیں کرنا دوتری نال نکاح نہیں کرنا پوتری نال نکاح نہیں کرنا سکی نو نال نکاح نہیں کرنا جی میں عمل انہا حکم تے کرے نے ایویں حکم دیتے دو دھی کچھ داد دے حکم اس تے بھی عمل کر